الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء الحمد لله رب العالمين والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا. کوئی ضروری تو نہیں سی. وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. اللہم صل وسلم علی نبینا محمد. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قل ان الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. وقال اللہ تبارک و تعالی کل نفس ذائقۃ الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. لکھ آن بہاراں وچ گلشن لکھ آن بہاراں وچ گلشن تے ول باغ دے مکھ پر تھاونا نہیں. آواز مارنی نہیں کسے ماں وانگوں پت کہہ کے کسے گل لاونا نہیں. جویں لاڈ لڑائے ماں پیاری انج لاڈ کسے بھی لڑاون نہیں. دل روندا رہندا یاد اندر پر جان والے کدے مڑ کے آون نہیں. تے میاں صاحب نے بڑی پیاری گل کی تھی. باپ سراں دے او ویر تاج نے ہوندے. باپ سراں دے ویرو تاج نے ہوندے تے جے ویر مرن کنڈ خالی تے ماواں باج پیارے ویراں پیچھے کون کرے رکھوالی. بچوں نو بٹھا دو، مہربانی تھوڑی.
سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، 11 چک دے غیور باشعور باوقار مسلمانوں، اس مسجد دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام، دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے۔ ساڈا مل بیٹھنا، حاضر ہونا، سننا سنانا، محبت و عقیدت دا اظہار کرنا، قرآن و حدیث دا پرچار کرنا، اپنی آخرت دے واسطے سوچو بچار کرنا، نیکی واسطے تیار کرنا، اللہ تعالیٰ ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ جس طرح آج اللہ دے کر کٹھیاں، اللہ کل حوض کوثر تے کٹھیاں فرمائے، جنت الفردوس دیاں باغ اندر میرا مولا کٹھیاں فرمائے۔ جنہ دوستاں نے، احباب نے آج دے اس پروگرام دا، اس محفل پاک دا انتظام کیتا ہے، مرحوم محمد یعقوب بھٹی صاحب، انہاں دے فرزندان بھائی ثناء اللہ صاحب، امان اللہ صاحب، فیصل صاحب اور دیگر احباب، اللہ تعالیٰ سب دیاں محبتاں، محنتاں، کوششاں، کاوشاں اللہ توشائے آخرت بنائے، اور ساڑھے بزرگ محمد یعقوب صاحب اور انہاں دے والد گرامی اللہ قبرہ جنت دے باغ بنائے۔ حضرات، یہ دنیا ایک مسافر خانہ ہے۔ جس طرح مسافر خانے اندر بیٹھ کے بندہ اپنی گڈی دا انتظار کرتا ہے، جو ہی گڈی آئے گی اگلا سفر شروع۔ یہ دنیا ایک مسافر خانہ ہے، اسی سارے ہی امیر غریب سب اس مسافر خانے دے مسافر نے۔ ہر بندہ ہی اس مسافر خانے دا مسافر ہے۔ جیڑا دنیا تے آیا ہے وہ سدا رہن واسطے، بولو، سدا رہن واسطے کوئی بھی نہیں آیا۔ آج نہیں تے کل سارے دنیا تو جانے، دل چاہے تے تاں بھی جانے، دل نہ چاہے تے تاں بھی جانے۔ کسے بھی اتھے بیٹھے نہیں رہنا، امیر بھی جائے گا، غریب بھی جائے گا، حضرات دیہاتی بھی جائے گا، شہری بھی جائے گا، پڑھیا لکھیا بھی جائے گا، ان پڑھ بھی جائے گا۔ موت اللہ نے چیز ہی ایسی بنائی ہے کہ کائنات دی کوئی چیز دے رستے چ رکاوٹ بن ہی نہیں سکتی۔ ایسی اٹل حقیقت جو نہ ٹلنے والی ہے، اللہ دا اٹل فیصلہ جو نہ ٹلنے والا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک مرد درویش بندہ، سادڑا جا بندہ رستے جائے پیا، تے رستے چ بادشاہ دا محل سی، محل بڑا عالی شان کروڑاں دا بنیا۔ او مسافر درویش ویکھ کے کہنے لگا بھی اے سراں کی دیئے؟ سراں جان دے ہو؟ کنوں کہندے نے سراں؟ مسافر خانہ بھی یہ سراں کی دیئے؟ اینجے نال ہی دروازے تے بادشاہ آپ بیٹھا سی، کوئی وہ گیت گا رہا سی، کوئی انہوں پکھیاں چل رہا سی، کوئی وہ جناب کسے انداز اندر انہیں سنیا بھی میرا ایڈا سونا بنگلہ، ایڈا عالی شان محل لوکی ویکھن آندے نے، ایک کیڑا بندہ ہے جڑا انہوں مسافر خانہ کہہ رہے ہیں، اور پھڑ کے لے آؤ انہوں، انہوں پھڑ کے لے آندہ، اور صوفی، اور میاں، اور بابا، اور مولوی کی کہہ رہے ہیں؟ انہوں نے کہا میں تو ویسے پوچھا یار سراں کی دی ہے، مسافر خانہ کی دا ہے؟ غصہ کر گئے ہوں۔ انہیں کہا کروڑاں دا محل تینوں مسافر خانہ لگتا ہے؟ انہیں پوچھا یہ دسو بنایا کنے سی؟ انہیں کہا میرے دادے نے۔ کنے بنایا سی؟ کتھے جی دادا؟ انہیں کہتے فوت ہو گئے۔ اچھا، بنان والا دادا فوت ہو گئے، پھر کون آیا؟ کہندہ پھر میرا باپ آیا، میرے والدے گرامی آئے۔ وہ کتھی؟ کہندہ وہ بھی ٹر گیا، فوت ہو گیا ہے۔ پھر جناب ہن میری واری آئی، انہیں ٹھنڈا سا پرے آئے، او بھولیا بادشاہ وا، کیڑیاں غلط فہمیاں دا شکار ہو گیا میں۔
ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਦਾਦਾ ਨਾ ਰਿਹਾ, ਆਉਣ ਵਾਲਾ ਤੇਰਾ ਬਾਬਾ ਨਾ ਰਿਹਾ, ਤੇ ਤੂੰ ਕਿਹੜਾ ਸਦਾ ਬੈਠਿਆ ਰਹਿਣਾ ਹੈ? ਤੂੰ ਵੀ ਬੈਠਿਆ ਨਹੀਂ ਰਹਿਣਾ। ਇਹਨੂੰ ਮੁਸਾਫਰ ਖਾਨਾ ਨਾ ਕਵਾਂ ਤੇ ਕੀ ਕਵਾਂ, ਇਹਨੂੰ ਸਰਾਂ ਨਾ ਕਵਾਂ ਤੇ ਕੀ ਕਵਾਂ। ਕੋਈ ਅੱਜ ਟੁਰਿਆ ਕੋਈ ਕੱਲ ਜਾਵੇ, ਕੋਈ ਅੱਜ ਟੁਰਿਆ ਕੋਈ ਕੱਲ ਜਾਵੇ। ਐ ਦੁਨੀਆ ਆਣੀ ਜਾਣੀ ਏ, ਇਹ ਦੁਨੀਆ ਆਣੀ ਜਾਣੀ ਏ। ਅੱਜ ਟੁਰਦੇ ਆ ਵੇਖੇ ਲੋਕਾਂ ਨੂੰ, ਕੱਲ ਵਾਰੀ ਤੇਰੀ ਆਉਣੀ ਏ, ਕੱਲ ਵਾਰੀ ਤੇਰੀ ਆਉਣੀ ਏ। ਇੱਥੇ ਬੈਠ ਸਦਾ ਨਾ ਰਹਿਣਾ ਈ, ਭਾਵੇਂ ਜ਼ਮੀਨਾਂ ਵਾਲੇ ਜਗੀਰਾਂ ਵਾਲੇ ਕੋਠੀਆਂ ਵਾਲੇ ਬੰਗਲਿਆਂ ਵਾਲੇ ਮਿੱਲਾਂ ਤੇ ਫੈਕਟਰੀਆਂ ਤੇ ਕਾਰਖਾਨਿਆਂ ਵਾਲੇ, ਇੱਥੇ ਬੈਠ ਸਦਾ ਨਾ ਰਹਿਣਾ ਈ। ਇੱਥੋਂ ਇੱਕ ਦਿਨ ਚੱਲਣਾ ਪੈਣਾ ਈ, ਇੱਥੋਂ ਇੱਕ ਦਿਨ ਚੱਲਣਾ ਪੈਣਾ ਈ। ਇਹ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇਰੀ ਮੁੱਕ ਜਾਣੀ, ਇਹਦੀ ਝੂਠੀ ਕੂੜ ਕਹਾਣੀ ਏ। ਕੋਈ ਅੱਜ ਟੁਰਿਆ ਕੋਈ ਕੱਲ ਜਾਵੇ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹੁ ਸੇਵਰਾਂ ਵਾਲੀ ਏ, ਤੂੰ ਵੀ ਸੁਣ ਜ਼ਰਾ। ਜ਼ਮੀਨਾਂ ਦੀਆਂ ਰਜਿਸਟਰੀਆਂ ਵਾਲਿਆ ਤੂੰ ਵੀ ਸੁਣ ਜ਼ਰਾ, ਇਹ ਪਲਾਟਾਂ ਦੀਆਂ ਨਕਲਾਂ ਵਾਲਿਆ ਤੂੰ ਵੀ ਸੁਣ ਜ਼ਰਾ। ਛੱਡ ਇੱਥੇ ਹੀ ਸਭ ਕੁਝ ਜਾਣਾ ਈ, ਛੱਡ ਇੱਥੇ ਹੀ ਸਭ ਕੁਝ ਜਾਣਾ ਈ। ਜਾ ਮੱਲਣਾ ਕਬਰ ਟਿਕਾਣਾ ਈ, ਜਾ ਮੱਲਣਾ ਕਬਰ ਟਿਕਾਣਾ ਈ। ਤੇਰੀ ਹਰ ਸ਼ੈ ਇੱਥੇ ਰਹਿ ਜਾਣੀ, ਕੋਈ ਚੀਜ਼ ਨਾ ਨਾਲ ਲਿਜਾਣੀ ਏ। ਕੋਈ ਅੱਜ ਟੁਰਿਆ ਕੋਈ ਕੱਲ ਜਾਵੇ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने फरमाया है, कब्रस्तान तक तीन चीज़ां बंदे दे नाल जांदियां ने। अमीरो सुनो, गरीबो सुनो, शहरीओ सुनो, देहातीओ सुनो। तीन चीज़ां नबी पाक ने फरमाया बंदे दे नाल जांदियां ने। तीन चीज़ां हर बंदे दे नाल कब्रस्तान तक जांदियां ने। अल्लाह अल्लाह अल्लाह। दो चीज़ां वापस आ जांदियां, तीसरी चीज़ नाल जांदी है। आओ लोगो सुनो, कब्रस्तान तक ये तीन चीज़ां किहड़ियां जांदियां ने? चार पाई दी शक्ल अंदर, चादर दी शक्ल अंदर माल। चार पाई और चादर दी शक्ल अंदर बोलो माल, बोलो माल। अहलो अयाल, माल ते अहलो अयाल। तो जो मेरे वल फरमाओ, माल अहलो अयाल ते तीसरी चीज बंदे दे अमाल। तीसरी चीज बंदे दे माल, आमाल, अहलो अयाल। ये तीन चीज़ां बंदे दे नाल जांदियां ने। माल भी वापस आ जांदा है, कुनबा कबीला अहलो अयाल भी वापस आ जांदा है। एक चीज़ नाल जांदी है, ओदा नां की आमाल। नमाज़ां नाल जांदियां ने, रोज़े नाल जांदे ने, कुरान दी तिलावतां नाल जांदियां ने, हथ दियां कीतियां सखावतां नाल जांदियां ने, बंदे दा किरदार नाल जांदा है, अच्छियां चीज़ां नाल जांदियां ने जिहड़ियां कबर अंदर बंदे दे कम आउंदियां ने। अल्लाह अल्लाह अल्लाह। दौलतां वालिया, दौलत ने कबर अंदर कम नहीं। हाँ, ओ दौलत तेरे कबर च कम आएगी जिहड़ी अल्लाह दे रस्ते खर्च कीती है। आपने फरमाया, रहमते कायनात ने फरमाया, इंसान कहंदा है, आदम दा बेटा कहंदा है, माली माली माली। हाय मेरा माल, मेरी ज़मीन, मेरी जगीर, मेरी मिल, मेरी फैक्ट्री, मेरा कारखाना, मेरी जगीरा। बंदा कहता मेरा माल, मेरा माल। हालांकि बंदे तेरा माल और नहीं है। तेरा ते माल होवे जो तू खा लिया ते हजम कर लिया, जो तू खा लिया हजम कर लिया है, जो पा लिया पुराना कर लिया, जो पहन लिया पुराना कर लिया, वो तेरा। जो खा लिया हजम कर लिया, वो तेरा है। तो जो रब दे रस्ते अंदर सदका करके ज़खीरा कर लिया, वो तेरा। बाकी तेरा। बोलो बाकी की है? बाकी पिछलियां दा जिन्ना वंड खाना है, तकसीम हो जाना है, तेरा नहीं है।
تیرا تے او جڑا تو استعمال کر لے آئے تیرا تے او جڑا تو استعمال کر لے آئے اللہ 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 نہ کر میری تو اللہ اللہ نہ کر میری تو ہونا ایک دن قبر دی ٹھیری تو ہونا ایک دن قبر دی ٹھیری تو نہ رکھ دولت تے دلیری تو اینو چھڑنا تے پینا ہی راہ بندیا اینو چھڑنا تے پینا ہی راہ بندیا تو اینو چھڑنا تے پینا ہی راہ بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا نہ رب دی یاد بھلا بندیا اے محل چبارے چھڑنے اے محل چبارے چھڑنے ماسٹر اصغر صاحب نو رستہ دیو کرسی دیو جگہ دیو بٹھاؤ بزرگ نے مقامی ساتھی اٹھ جاؤ بزرگوں بٹھاؤ حضرات گرامی توجہ فرماؤ ذرا اے محل چبارے چھڑنے چنڈے قبر ستاں جا گڑنے چنڈے قبر ستاں جا گڑنے اے ویلے پھر نہیں لبنے نہ پھر ٹر وقت گواہ بندیا نہ پھر ٹر وقت گواہ بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا اس فانی دنیا تے آکے نہ جھوٹے روب جما بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا اللہ اکبر کبیرہ ایتھے جوڑ امیر غریبان دے اور مل دے کفن بینال نصیبان دے مل دے کفن بینال نصیبان دے جڑے کپڑے بدل اتے ایل پائے ہوئے نہیں اے وی لینے نے تیرے لا بندیا اے وی لینے نے تیرے لا بندیا اللہ اللہ تیرا دوجا سامت نہ آوے نوجوان یاد آیا نوجوان شادی دا دیاڑے شادی دا دینے مسلمانوں دنیا چیز خمیاں تے خوشیاں دا نام ہے کدے خوشیاں کدے بولو کدے دکھ کدے ہر ویلے بندہ خوش بھی نہیں رہندا تے ہر ویلے بندہ غمگین بھی نہیں رہندا مالک دا نظام ہے کدے خوشی آ گئی کدے اکو دکان دے ٹینٹ نے شامیانے نے تمبو نے کدے فوتگی دے لگے ہوندے نے کدے شادی دے لگے ہوندے نے اوہی دریاں اوہی ٹینٹ شامیانے کدے فوتگی تے لگے نے کدے خوشیاں تے لگے نے اللہ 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 حضرات توجہ فرماؤ ذرا میں جڑی بات عرض کرنا چاہ رہا اے مالک دا نظام نوجوان دی شادی سی لوگ آئے کوئی مالا لے کے آیا کوئی ہار لے کے آیا کوئی سوٹ لے کے آیا کوئی پیسے دا لفافہ لے کے آیا سلامی پانی ہے تے نوجوان کی کہندا ہے میں ذرا حمام تے نہا کے آیا حمام تے نہان واسطے گیا ہے راستے دے اندر سڑک گزر دیوے راستے دے اندر سڑک گزر دیئے بڑے رش والی ٹریفک والی سڑک نہا کے تیاریاں کر کے انج سڑک کراس کر لگا دولہ بننے والا مسلمانوں حادثہ ہو گیا ہے اللہ اللہ گڈی دی پھیٹ وجی ہے نا تڑھم کر کے جا پہ آئے تے نالی آخری دم نکل گیا کاروچ کی ہے کوئی مالا لے کے بیٹھا ہے کوئی ہار لے کے بیٹھا ہے کوئی سوٹ لے کے بیٹھا ہے کوئی پیسے دا لفافہ لے کے بیٹھا ہے سلامی پانی ہے تے جنو سلامیاں پانیاں نے او اگلے جہان دا مسافر بن گیا ہے او اگلے جہان دا مسافر بن گیا ہے اللہ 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 اس وقت میں کہنا چاہنا وڈے وڈے راجیانو سونے سونے لاڑیانو موت نے نہ چھوڑیا اور نوجوانہ کس بات تمان کرنا ہے اللہ دی نمازاں چھڑی پھرنا ہے قرآن چھڑی پھرنا ہے سونے سونے عالمانو موت نے نہ چھوڑیا سونے سونے لاڑیانو موت نے نہ چھوڑیا جی دے اتے دل آیا اوہ پھل توڑیا ہرے بھرے باغ بھی کئی ہو گئے ویران بندے آ جہانی اتے
کری نہ گمان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے اجڑیاں حویلیاں تے سنجیاں نگلیاں اجڑیاں حویلیاں تے سنجیاں نگلیاں مالکان کہہ دے دیاں اوے قبران ملیاں تو بھی اوتے ہونا کسے دن مہمان ہوئے بندے آ جہانی اتے کری نہ گمان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے بندے آ جہانی اتے جملہ دھیان نہ سننے والا ہے اٹینیاں دے دیس صدا بھلا نہیں جے آونا ٹینیاں دے دیس صدا بھلا نہیں جے آونا ہس دی محفلانے تین بھل جاونا ہس دی محفلانے تین بھل جاونا یاد رہو ایتھے تیری مٹی دا نشان ہوئے بندے آ جہانی اتے ایسا عمل کر کے جا جڑا تیرے جان تو بعد دنیا یاد کرے تیرے واسطے دعاواں کرے ایسا عمل کر کے جا ایسی نیکی کر کے جا او بندے آ جدو دنیا تو ٹر جائیں تیرے جان تو بعد تیری نیکی یاد رہے مسجد بانی کون نے مولانا محمد بولو آپ ٹر گئے نے نشانی موجود ہے کیسی نشانی ہے اب بولو یار اور کیسی نشانی ہے ہاں اس مسجد تے جیدیاں دو چار اٹھاں لگ گئیاں ایک بوری سیمنٹ دی لگ گئی ہے میں گارنٹی دینا انشاءاللہ اللہ ذوالجلال انہوں بھی جنت سونا کر عطا فرمائے جن نے محبت کیتی ہے پیار کیتا ہے میرا مالک انہوں بھی جنت سونا کر عطا فرمائے گا اللہ اکبر کبیرہ اور اس دنیا تے رکھ تو بندیا اس دنیا تے رکھ تو بندیا انج دا بین کھرون جے رویں تے راضی سارے ٹر جاویں تے رون ایسا رویہ بنا ایسا کردار بنا دنیا تیری زندگی دی دعا کرے دنیا تیری حیاتی دی دعا کرے کیوں بھائی برادریاں کئی ایسے ایسے جیوی ہوندے نے خاندانہ برادری والے جی موت دا انتظار کر دے مرے گا تے سکون ہوئے گا اے مرے گا کئی بیبیاں اللہ جان دے ہو جی ہوندیاں نے جنہ دا رویہ کردار توڑ پھوڑ شیطانیاں لڑائیاں جھگڑے لوگ کی انتظار کرتے ہیں اے جنانی مرے گی تے خاندان سکھ ہوئے گا اے مرے گا تے لڑائیاں مکن گیاں اے مرے گی تے سکھ ہوئے گا نا ایسی زندگی نہ بناؤ کہ دنیا تاری موت دا انتظار کرے ایسا کردار بناؤ تیرا جنازہ اٹھے تے دنیا روے تیرا جنازہ اٹھے دنیا روے تیرے کردار نو یاد کر کے دنیا روے تیرے رویے نو یاد کر کے دنیا روے میں نو یاد ہے واوا سالان دی گل ہے اوکاڑا شہر دے میں بازار چ گزریا تے ایک چودھری مریا سی تو اعلان پیا حضرات فلانا چودھری مر گیا اللہ دی قسمیں میں اللہ دے گھر بیٹھا ایک عورت میرے اگے کے جاوے بھی کر دی جاوے یا اللہ شکر ہے مولا مگرو لے گیا یا اللہ تیرا شکر ہے یا اللہ مر گیا مگرو لے گیا سکھ ہو گیا میں ایک دکاندار نو پوچھیا میں کہ یار اے جنازے دا اعلان ہو رہا سی تو او بی بی انج کہندی جا رہی ہے ہس کے کہندا کاری صاحب وہ کلی نہیں پہ کہندی سارا محلہ ہی کہہ رہے ہیں وہ کلی نہیں کہہ رہی سارا محلہ کیوں شرابی بندہ سی بدکار بندہ سی نشئی بندہ سی تے جدو شراب پی لیندہ سی بدبخت کپڑے لا کے ننگا ہو کے بڑکاں ماردا تے لوگ بچارے شرم دے مارے دروازے بند کر کے بیٹھے رہندے بے اس کنجر دا نشہ اترے گا تے باہر نکلیں گے کیا زندگی ہے میں ایسے لوگ بھی دنیا تو جاندے دیکھے جنازہ جا رہے آئے محلے دے غریب رو رہے نے بڑا چنگا سی اوکھیاں سوکھیاں ویڑیاں تے تاون کردہ سی
جنازہ جا رہا ہے یتیم رو رہے نے، جنازہ جا رہا ہے مسکین رو رہے نے، جنازہ جا رہا ہے بیوہ کہہ رہی ہے اللہ سونیا اے بڑا چنگا بندہ سی، اللہ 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 مسلمانہ جنازہ جاوے دنیا تنو یاد کر کے روئے، دنیا تیرے حق اندر دعاواں کرے، دنیا کہن تے مجبور ہو جائے اے بڑا چنگا بندہ سی، بڑا چنگا بندہ، اللہ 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 دنیا دا مہان نہ کریا کر، دولت دا مہان نہ کریا کر، جگیران دا مہان نہ کریا کر، برادری دا مہان نہ کریا کر، نوجوانہ دا مہان نہ کریا کر، اپروچ دا مہان نہ کریا کر، سیاست دا مہان نہ کریا کر، اے سارے ٹوٹ پیتے رہ جانے، نال جانا تے تیرے چنگے ملان تے نال جانے، نال جانا تے تیرے عمال نے جانے، نال جانا تے تیری نیکیاں نے نال جانے، اللہ اللہ نیکیاں کریا کر جڑیاں قبر چ کم آن، نیکیاں کریا کر جڑیاں میدان حشر چ کم آن، اللہ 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 ایتھے صدا بیٹھیا نہیں رہنا، اللہ اکبر کبیرہ، کسے رہنا نہیں اس دنیا تے، توجہ میرے وال پوری توجہ میرے وال، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یارو پرائی ہے، بول دنیا یارو پرائی ہے، پھر دنیا یارو پاویں زندگی 900 سال ہوئے، پاویں زندگی 900 سال ہوئے، پاویں زندگی 200 سال ہوئے، ایک روز جدائی جدائی ہے، ایک روز جدائی جدائی ہے، ماں باپ تو بچڑے کھو لین دی، ماں باپ تو بچڑے کھو لین دی، اولاد نو موت یتیم کرے، اولاد نو موت یتیم کرے، یاراں تو یار نہ کھیڑ دیے، یاراں تو یار نہ کھیڑ دیے، پیڑاں تو کھولن دی پائی ہے، پاویں زندگی ہوئے 900 سال ہوئے، ایک روز جدائی جدائی ہے، اللہ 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 حضرات توجہ فرماؤ ذرا، او تو روز جنازے تک نہ آئے، یارہ چک والے قبولے دے علاقے والے عارف والا دے علاقے والے تھان احمد یار دے علاقے والے تو روز جنازے پڑھنا آئے، تینو جان والے سمجھان دے نے، تینو جان والے سمجھان دے، کی سمجھان دے نے، آج میں ٹورے آئے کل تو ٹورنا، سارے جان والے تنو پیغام دے کے جاندے، آج میں چلے آئے کل تو چلنا، آج میں چلے آئے کل تو چل سے، آج میں ٹورے آئے کل تو ٹور سے، ہر بشر اس سفر دراہی ہے، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا او یارو پرائی ہے، موٹے موٹے نرم گدے تے سون والے تلائیاں تے سون والے مولٹی فارم تے سون والے یونیفارم تے سون والے ماسٹر فارم تے سون والے ایتھے نرم و نازک بستر نے، ایتھے نرم و نازک بستر نے، او کار ہے ناگاں بچوان دا، او کار ہے ناگاں بچوان دا، نالے سخت سوال نکیران دے، نالے سخت سوال نکیران دے، نالے قبر دے وچ تنہائی ہے، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا تے یارو پرائی ہے، بولو دنیا یارو، موت کی چیز ہے، توجہ فرماؤ، موت کنی پاور والی چیز ہے، اس موت نے تختاں تو لا کے، اس موت نے تختاں تو لا کے شاہانو تختہ دار کیتا، اور جان دیو تختہ کیڑا بلا انو آن والا، تختہ تے بیٹھ والے تختے تے لیٹنا پیا کہ نہیں، کدھر گئے میاں سیاہ الحق صاحب، کدھر گئی بے نظیر، کدھر گئے جناب اسحاق خان صاحب، کدھر گئے بھٹو صاحب، صدر ایوب صاحب، تختہ تے بیٹھن والے، آخر تختے تے لیٹنا پیا، آخر تختے تے آخر تختے تے لیٹنا پیا، اس موت نے تختاں تو لا کے شاہانو تختہ دار کیتا، شاہانو تختہ دار کیتا، کرمان نہ دولت دنیا دا، کرمان نہ دولت شاہی دا،
ایک فقط خدا دی خدائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا و ویرو پرائی ہے اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر جناب محمد اچھی کہو سرکار دا پیارا نام آئے درود اچھی پڑھی دا صلی اللہ محبت نال پڑھو پیار نال پڑھو صلی اللہ میرے پاک نبی دا 18 مہینے دا بیٹا آخری بیٹا ابراہیم مدینہ پاک اندر لوہاراں دے کار اندر پرورش ہو رہی سی اللہ اپنو پیغام ملے آقا جی توڑا بچہ بیمار ہے آؤ اپنے بیٹے دا حال وال پوچھ جاؤ میرے پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم لوہاراں دے کر اپنے بچے دا حال پوچھنے واسطے گئے مسلمانوں او بی بی بچہ پار رہی سی نبی پاک دا بچہ پار رہی سی اللہ اکبر کبیرہ برادریاں دا تانا نہ ماریا کرو فلانا چھوٹی قوم ہے میں بڑی وڈی قوم برادری دا تانا نہ ماریا کرو قوم ساتھ دا تانا نہ ماریا کرو لوہار قوم پتہ کیڑی قوم ہے جنہ نبی دا پتر پالیا سے جنہ نبی دا بولو یار اور جنہ نبی دا بچہ پالیا سی ابراہیم 18 مہینے دا بچہ آپ نو پتا چلے آپ بیمار ہے آقا پتا کرنے واسطے آئے آپ دا بیٹا آپ دیاں باواں تے پا دیتا گیا ہے میرے پاک نبی جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا بچہ آپ دیاں باواں تے پہ آئے اللہ اکبر کبیرہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم پیار پہ کر دینے متھا چمے آئے ہونٹاں نو چمے آئے رخساراں نو چمے آئے پیار کر دیاں موت دا ویلا آ گئے زندگی دیاں ساواں پوری ہو گئیاں ملک الموت نے آ کے روح قبض کر لیے ملک الموت نے آ کے روح قبض کر لی اللہ ملک الموت نے روح قبض کر لیے میرے پاک نبی دیاں باواں تے بچہ دم توڑ گیا ہے میرے پاک نبی ویندے رہ گئے روندے رہ گئے اکھیاں ترسدیاں برسدیاں رہ گئیاں رو کے میرے پاک نبی نے ایک جملہ بولے آئے القلب یحزن اینج نبی پاک دا بیٹا باواں تے آپ نے رو کے فرمایا القلب یحزن والعین تدمع یا ابراہیم اِنَّا بِفِرَاقِكَ لَمَحْزُونُونَ اے میرے سونے بچہ ابراہیم تیری جدائی دا بڑا غم ہے پترہ تیری جدائی دا بڑا صدمہ ہے اللہ بچے اکھیاں پرنم نے اکھیاں چترو نے دل صدمے نال پر گیا ہے لیکن میرے پترہ لا نقول الا ما یرضا ربنا میرے بچے غم تے بڑھائے جدائی دا صدمہ تے بڑھائے پر میں کوئی ایسا کلمہ اپنی زبان چو نہیں بولاں گا جڑا میرے رب نو ناراض کر دے وے اس صدمے دے موقع تے او کلمہ بولاں گا جڑا اللہ نو راضی کر دے وے او کیڑا کلمہ اللہ نو راضی کرن والا اِنَّا لِلَّهِ بولو ذرا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اے صبر دا کلمہ ہے اللہ والے بڑی پیاری گل کیتی ہے صبر بنا دکھ ٹال دینائی تے صبر دکھاں دا دارو صبر بنا اج وچ مصیبت صبر بنا اج وچ مصیبت کوئی نہیں بندا وارو اللہ مسلمانوں ماں دا جنازہ اٹھے صبر کرنا ہی پہندا ہے ابو دا جنازہ اٹھے صبر کرنا ہی پہندا ہے جوان ویر دا جنازہ اٹھے صبر کرنا ہی پہندا ہے ماں دی اکھیاں دے سامنے پتر دا جنازہ اٹھے آخر صبر کرنا ہی پوے گا باپ دے سامنے پتر دا جنازہ جائے صبر کرنا پوے گا بہناں دے سامنے ویر دا جنازہ اٹھے صبر کرنا پوے گا صبر بنا دکھ ٹال دے نائی تے صبر دکھاں دا دارو تے صبر بنا وچ مصیبت کوئی نہیں بندا وارو
यारां चकवा लियो मेरे दीनी यारो, मेरे दीनी भराओ। गल ध्यान नाल सुनने वाली, पर्दे अंदर बैठने वाली मेरी माओ बहनों, गल ध्यान नाल सुनने वाली, अल्लाह अल्लाह अल्लाह, किसे दी जुदाई दे सदमे ते बंदा कंधा नू टकरा मारे, क्यों भी कंधा नू टकरिया मारे जान वाला वापस आ जाएगा? कंधा नू टकरा मारे जान वाला वापस नहीं आएगा। कपड़े फाड़े गिरबान फाड़े जान वाला प्यारा ते वापस नहीं आएगा। अल्लाह अल्लाह अल्लाह, मेरे पाक नबी ने रोण कपड़े फाड़न तो मना कीता है, वाल खिलारन तो नबी पाक ने मना कीता है, अपने पट्टा ते हाथ मारन तो नबी पाक ने मना कीता है, दीवारां टकरा मारन नबी पाक ने मना कीता है। तीन किस्म दा रोना हुंदा है, तो जो तीन किस्म दा रोना हुंदा है ओ जुदाइयां दे मारे सुन लो जरा। तीन किस्म दा रोना हुंदा है, तीन किस्म दा रोना। अल्लाह अकबर कबीरा। एक अखियां दा रोना है, एक बोलो बोलो, एक हुंदा है नहीं नहीं, एक हुंदा है जुबान दा रोना, ओनू कहंदे ने वैन। की कहंदे ने बोलो जरा? मना है वैन, बोलो वैन मना है। एक हत्थां दा रोना, अपने आप नू मारना पिटना, ये भी मना है, बोलो ये भी। एक रोना जायज, एक रोना जायज। ओ अखियां दा रोना है, आंसुआं दा रोना ये जायज है। मेरे नबी पाक भी रोए, आप दे सहाबा भी रोए, नबी रोए, बड़े बड़े अल्लाह वाले रोए। अखियां दा रोना जायज है, अखियां दा रोना जायज, आंसुआं दा रोना जायज। अल्लाह अकबर कबीरा। जुबान दा रोना मना है, हत्थां दा रोना मना है। दुआ करो अल्लाह साडे बुजुर्ग यकूब भट्टी साहब और उन्हां दे वालिद गिरामी अल्लाह कब्र जन्नत दा बाग बनाए। अल्लाह मेरे सामने जितने बैठे ने, बुजुर्ग बैठे, जवान बैठे, मासूम बैठे, दाएं बाएं उलमाए, अल्लाह जिन्हां दे मावां फौत होइयां, बा फौत होए, अल्लाह फौत होने वालियां दी कब्रां जन्नत दे बाग बना दे। कह दियो यार, उच्ची कह दियो या अल्लाह, जिन्हां दियां मावां टुर गईयां, जिन्हां दे अब्बू टुर गए, जिन्हां दे पुत्र टुर गए, जिन्हां दे रिश्तेदार टुर गए, अल्लाह जान वालियां दी कब्रां जन्नत दे बाग बना दे। अल्लाह जिन्हां दियां मावां जिंदियां ने, बाप जिंदा ने, अल्लाह से जिंदगी अंदर ढेरों बरकतां अता फरमा। अल्लाह अकबर कबीरा। हजरात तवज्जो फरमाओ जरा, तवज्जो फरमाओ जरा। फिक्र लेके आया, एक फिक्र देना चाहना। की फिक्र है? कब्र नू उड़ी कानत रहंदियां ने तेरियां, कब्र नू उड़ी कानत रहंदियां ने तेरियां, मौत नित कार तेरे मार दिए फेरियां, मौत नित कार तेरे ओए मार दिए फेरियां, कब्र नू उड़ी कानत रहंदियां ने तेरियां। मुसलमाना जरा तवज्जो मेरे वाल कर, ध्यान मेरे वाल कर। कल्ला इत्थे आया से ते कल्ले टुर जाना ई, कल्ला इत्थे आया से ते कल्ले टुर जाना ई, तियां पुत्तां तेरे आनियो ओए नाल तेरे जाना ई, तियां पुत्तां तेरे आनियो नाल तेरे जाना ई, जिन्ना लई तू रात देन, तोजो तोजो, जिन्ना लई तू रात देन करे हेरा फेरियां, कब्र नू उड़ी कानत। बंदा हेरा फेरियां करदा है ते औलाद वास्ते, बंदा दो नंबरी करदा है ते बोलो औलाद वास्ते, बंदा डाके चोरियां करदा है ते औलाद वास्ते। की ख्याल है औलाद ने कब्र च नाल जाना है? बोलो इन्ना कब्र च कम आना है? नहीं कम आना, नहीं कम आना, नहीं कम आना। और कब्र च तेरे अमला ने कम आना है, तेरियां नेकियां ने कम आना। अल्लाह दी कसम, नबी पाक ने एक दिन अपनी फुफी हजरत सफैया, बड़े लाड करने वाली, मेरे वीर दा पुत्र है, मेरा वीर दे मेरे वीर दा बेटा है, प्यार कर दी फुफी सफैया। बेटी फातिमा अब्बू दी पेशानी चुमदी, नबी पाक अपनी धी दा मत्था चुमदे, इतना प्यार। लेकिन दोवां नू बिठाया, बेटी नू भी बिठाया, फुफी नू बिठा के फरमाया, ए मैली अमल करया करो, फुफी जी अमल करया करो। ए ना सोचना मेरा भतीजा मुहम्मद ते छाल मार के जन्नत टुर जागी।
پھپھی تینوں عمل کرنا پے گا، بیٹی فاطمہ تینوں عمل کرنا پے گا، نماز پڑھنی پے گی، قرآن پڑھنا پے گا، ذکر و اذکار کرنا پے گا، صدقہ و خیرات کرنا پے گا، نیک عمل کرنے پین گے، عملہ نال گل بڑھنی ہے۔ کہا نال گل بڑھنی ہے؟ بولو کی ذات قوم دسیاں چھٹکارا ہو جائے گا؟ اسی ملک صاحب ہونے ہیں، اسی رائی صاحب ہونے ہیں، اسی مہر ہونے ہیں، اسی پٹی ہونے ہیں، اسی جناب راجے ہونے ہیں، اسی شیخ صاحب ہونے ہیں، اسی جناب گجر ہونے ہیں، اسی سیٹھ ہونے ہیں، گل بننی کیڑی شیخی تے ود ود کرے اے گلاں، توجہ آخری گلاں، کیڑی شیخی تے ود ود کرے اے گلاں، ہونا مٹی نل مٹی اوقات تیری، کیڑی شیخی تے ذوالفقار جویا صاحب کدھر گئے ہیں؟ لکے بیٹھے ہو؟ کیڑی شیخی تے ود ود کرے اے گلاں، ہونا مٹی نل مٹی اوقات تیری، کدے ملک بننا ہے کدے خان بننا ہے، انہاں گلاں نال نہیں ہونی اے نجات تیری، اوتے عملان دے سودڑے یاد رکھی، اوتے عملان دے سودڑے یاد رکھی، 11 والیا 9 والیا آمد پر آمد تھانے والیا، اوتے عملان دے سودڑے یاد رکھی، اوتے کسے نہیں پوچھنی اوے ذات تیری، میٹھا بولیا کر اوے بھلا ہووی، منہ چنگا بولیا کر اوے بھلا ہووی، متا پھر نہ ہووے ملاقات تیری، کیوں بھی تو انہوں پتہ ہے ایس ملاقات تو بعد توڑی آپس سے ملاقات ہوئے گی، میری توڑی ملاقات ہوئے گی، توڑی آپس ملاقات ہوئے گی، اللہ دی قسمیں پتر بار جا رہے ہوئے تے کوئی پتہ نہیں اگلی ماں نال ملاقات ہونی ہے کہ نہیں ہونی، یہ رب نہیں پتہ ہے، یہ کنوں پتہ ہے؟ اے اللہ نو پتہ ہے۔ آپ نے فرمایا کن فی الدنیا کانک غریبا او عابر سبیل، اپنے آپ نو مسافر بنا کے دنیا تے رکھو، پردیسی بنا کے اجنبی بنا کے دنیا تے رکھو، کوئی پتہ نہیں کیڑے ویلے موت دی کینٹی وج جائے تے دنیا تو جانا پہ جائے، کوئی پتہ نہیں کیڑے ویلے بلاوا آ جائے، کوئی پتہ نہیں کیڑے ویلے بلاوا آ جائے، کوئی پتہ نہیں۔ لاہور ایک نا علاقہ اچھرے دے علاقے چ رحمان پورا نوجوان دی شادی سی، ابا فوت ہویا سی تے پرا دے سر تے ساریاں ذمہ داریاں، ہاں نوجوان اپنی بہن دی شادی رکھی انہیں تے مہمان آئے، کو کتوں آیا باہر بورڈ لائے خوش آمدید جی آیا نو ویلکم، ہیں بڑا جناب خوشیاں، بچیاں نے کپڑے پائے، بچیاں نے کپڑے پائے، مہندیاں لگیاں، رونقاں نے، سبحان اللہ، برات کتھے پہنچ گئی جی اتھے پہنچ گئی، بس جی 2 گھنٹے نو برات آئی، کھانے پک رہے نے، دیگاں کھڑکریاں نے، ہاں جناب پلا پک رہے، مرغا پک رہے، زردہ پک رہے، کھانے پک رہے نے، کھانا پکاؤن والا کہندا پا جی کھانا ودیا چنگا ہوندا ہے کٹیا چنگا، گل بھی انجی ہے۔ اب کئیاں ویاواں تے جان گے نا کئی، میں ان کی کہاں انہوں نے کچھ نہیں کہندا، میں نیت دے پیڑے تے اندر دے شیطان ٹولیاں بنا کے جان گے آج انہاں دی کانڈ لوانی ہے، آج انہاں دی کیویں کانڈ لوانی ہے بھی انہاں دا سالن ضائع کرنا ہے، سالن مک جائے گا تے تاڑیاں وجن گیاں تے یہ شرمندہ ہون گے، کی کرن گے پھر ادھی بوٹی موچ تے ادھی میز دے، ادھی بوٹی موچ ادھی میز دے، ضائع کیتی جاندہ ہے تے جے کو پوچھے او پا ہوئے اللہ کو لو ڈارو یا کی کیتی جاندہ ہے، نیوندرہ نہیں پانا، جو قلعہ زمین دا نہ کرا دینا ہے، نیوندرہ نہیں ہے پانا، ایویں ہی پورے کرنے نے۔ ہائے کھانا پکانا والا کہنے لگا جی گھٹ نہ جائے، 2 دیگاں دا سامان نہ بازاروں اور لیا ہو تے ایکسٹرا سامان لیا کے رکھ لینے ہیں، جے گھٹ دا نظر آیا تو میں جلدی نال پکا دیاں گا،
انہیں کی کیتا موٹر سائیکل باہر نکالی کک ماری سٹارٹ کرنے واسطے کک ماری نال ہی دل دا اٹیک ہو گیا حضرات گرامی توجہ فرماؤ اے نوجوان کک ماری ہے موٹر سائیکل سٹارٹ کرنے واسطے نال ہی دل دا اٹیک ہو گیا ہے تڑم کر کے زمین تے جا پیا اللہ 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 موت پھیرا پہ گیا ہے لوگ آئے کوئی تلیاں چس رہا کوئی پیران دی تلیاں چس رہا ہے اللہ اکبر کبیرہ کسے موٹر سائیکل پکڑی ڈاکٹر لین چلا گیا ہے ڈاکٹر نو آتے ہیں کوئی 25 منٹ لگ گئے اللہ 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 آکے کی ویکھیا ہے سارا خاندان برادری اے دیوداڑے ہوئی ہتھیاں پیران دی تلیاں چس رہنے انہیں آکے اپنی ٹوٹیاں شوٹیاں لا کے ویکھیا ہے دل دیئے تڑکنا بند ہو گئیاں نبضاں بند ہو گئیاں اللہ اکبر کبیرہ کہندہ یار کنہ رولے چ پہ گئے ہو اے تے 10 منٹ پہلے اللہ کل چلا گیا ہے اے تے 10 منٹ پہلے مسافر ہو گیا اللہ کل چلا گیا ہے اللہ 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 اے تے موت دا مسافر بن گیا ہے اے تے قبر دا مسافر بن گیا ہے اللہ اکبر کبیرہ اور جڑی سہیلیاں دے چرمٹ اندر بیٹھی ہے جنہوں تیار کیتا جا رہے میک اپ لگائے جا رہے کپڑے تیار کیتے جا رہے نے دولن بننے والی ہے نا انہوں پتا چلے ہے میرا ویر جدائی دے گیا ہے میرا بھائی جان فوت ہو گیا ہے اے روندی آئی اپنے ویر تے آ کے ڈگ پیندی ہے جپا مار کے ویر تے آ کے رو پیندی ہے کہندی وے ویرا ابو دنیا تو ٹر گیا ہے اج باپ والا پیار میں تو دے کے ٹورنا سی اللہ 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 وے میرے ویرا تو میں اج ابو والا پیار دے کے دنیا تروانا کرنا سی اور میں تیرا جنازہ پہ ٹورنی ہاں اللہ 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 ایتھے اٹھن جنازے گبروਆਂ دے گل پین لباس فقیراں دا ایتھے رونا ہی پوے شہزادیاں نو ایتھے مندائی حال وزیران دا ایتھے رونا پوے شہزادیاں نو ایتھے مندائی حال وزیران دا اللہ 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 تدبیران دے چارے نہیں چل دے تدبیران دے چارے نہیں چل دے جدوں تیر وجے تقدیران دا تدبیران دے چارے نہیں چل دے جدوں تیر وجے تقدیران دا حضرات کوئی پتہ نہیں کیڑے ویلے موت نے آ جانا ہے عقل مند تے دنا انسان ہوئے جڑا اپنی موت دی ہر ویلے بولو ذرا موت دی تیاری کی بھلا دسو کیا موت دی تیاری ہے کہ اپنی قبر دی جگہ پہلے مل کے رکھو کیا موت دی تیاری ہے کہ اپنا کفن پہلے تیار رکھو نہیں اے تیاری نہیں موت دی تیاری نمازاں نے نمازی بن کے رہو کوشش کرو دنیا تو جائیے زندگی دی آخری نماز پڑھ کے جائیے زندگی دی آخری تو آڈے ایسے علاقے چنا ترکھڑی بنگلہ کدھر اتھو پہندہ ہے ادھر پہندہ ہے اس علاقے چنا ایک بندہ میں نانی دا دستا میاں والدے علاقے چ فوت ہویا بیمار ہویا آخری ساسن تے ایتھے پیکے رہندے سن ایتھے ہی رشتہ دار رہندے سن تے لیان لگے تے بیوشی دا عالم تاری جدو ہوش آوے پہلا جملہ بولے نماز دا ٹائم ہوئے ہے پھر بھی ہوش ہو جائے ادھے گھنٹے بعد ہوش آئے پہلا جملہ نماز سے نہیں ننگ گئی نماز دا ٹائم ہو گیا ہے اور یار ایسا نمازی بن اور میری بہنا ایسی نمازی بن دنیا تو جائیے تے آخری نماز بھی پڑھ کے جائیے اللہ دی قسمیں کئی لوگ دنیا تو گئے کوئی سجدے دی حالت موت آ گئی کسی نے رکوع دی حالت موت آ گئی کسی نے مسجد نبوی قرآن پڑھ دیا موت آ گئی کسی نے خانے کعبے اندر طواف کر دیا موت آ گئی یہ بہترین موت ہے اللہ کو دعا کرے اگر مولا سونی موت دیں کہہ دیو کہ موت دینا تو بڑا ڈر دیو مرنا نہیں جے مرتے جانا ہی ہے پویں ڈرو تو پویں نہ ڈرو بولو مرتے جانا ہی ہے پر دعا کرو اللہ اچھی موت نصیب فرمائے اللہ نیک موت نصیب فرمائے اللہ نیکی والی موت نصیب فرمائے آخری ویلے ساڑی زبان تے اللہ کلمہ طیبہ جاری فرمائے
آج جنہ نوجوانوں نے کوشش کی بھائی ثناء اللہ، امان اللہ، فیصل، حماد، اللہ تعالیٰ انہاں سارے ساتھیاں دیاں، مولانا ذوالفقار جوئیہ صاحب، ماسٹر صاحب، جتنے بھی احباب ساتھی نے، اللہ تعالیٰ سب نو اجر عظیم عطا فرمائے، سب دی اللہ تعالیٰ محنتاں کوشاں قبول فرمائے، اور جنہ بیان فرمایا منظوم کلام سنائے نفیس الرحمان صاحب، سیام صاحب، اللہ تعالیٰ انہاں دا سنانا تہاڈا سننا اللہ تعالیٰ قبول فرمائے۔ تسی جتھوں جتھوں آئے ہو اللہ پاک تہاڈا قدم قدم قبول فرمائے۔ آؤ ہن اللہ دے حضور دعا کر لیے۔ ویسے تے ساری جی کیڑی دسو؟ ایک نعت سن لو جڑی مرضی، ایک سنا دینا میں۔ آنو تو سنو، اے ووٹ زیادہ ہو گئے نے، لو جی آنو تو شانو سونا سرکار دی شان ہے، اے نعت سنن دا والا ہوندا ہے۔ یہ مت سمجھو کہ میں اشارہ کر رہے پیسے دوں، نہیں، سننا ہے ذوق نال، گل سمجھ آئے تو سبحان اللہ کی کہو گے؟ سبحان اللہ۔ تو جی سبحان اللہ نہ دی ہوئے تو انہاں للہ کیا چھڑیا جی؟ سبحان اللہ دی ہے، کچھ نہ کچھ بول دیا رہنا۔ سناوا نعت، اے نعت اللہ دی رحمت نال پوری دنیا تے گونجی ہے۔ شیخو پورا 12 ربیع الاول نو میں ریگل چوک پڑھی، پوری دنیا تے گونجی۔ آنو تے شانو سونا پلا کون؟ میرے آقا، میرے رہبر، میرے رہنما، میری سرکار، مکہ مدینے والی سرکار۔ آنو تے شانو سونا سارے جہانو سونا، سارے جہانو سونا، خالد تو سن لے آکے۔ کی ہو گیا؟ ساڑھی واری آئی تے گھگو بول پیا۔ خالد تو سن لے آکے ایک نغمہ حضور دا، خالد تو سن لے آکے ایک نغمہ حضور دا، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا، سب سونے نالوں سونا چہرہ حضور دا، امت دا آیا والی۔ کھول کے کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ۔ امت دا آیا والی، امت دا آیا والی، موڈے تے کملی کالی، موڈے تے کملی کالی، سب نبیاں تو آلہ لوگو رتبہ حضور دا، سب نبیاں تو اللہ ویرو، اللہ تنو حج کرائے، سب نبیاں تو اللہ لوگو رتبہ حضور دا، سب نبیاں تو اللہ لوگو رتبہ حضور دا، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا، صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا۔ بار والے ذوق نہ سنو، محبت نہ سنو۔ صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا، داڑھی دے نال پھبیا، داڑھی دے نال سجیا، مکھڑا حضور دا، داڑھی دے نال سجیا چہرہ حضور دا، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا، سب سونیاں نالوں سونا چہرہ حضور دا، دنداں دیاں چمکاں دیکھو، دنداں دیاں چمکاں دیکھو، چہرے دیاں دمکاں دیکھو، چن شرماوے تک کے جلوہ حضور دا، چن شرماوے تک کے جلوہ حضور دا، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا، طٰہٰ دے تاج والا آقا معراج والا، تکبیر، مسلک حق اہل حدیث، قاری محمد کالت مجاہد صاحب، طٰہٰ دے تاج والا آقا معراج والا،
مدنی معراج والا آقا معراج والا پیارا معراج والا توجہ خوشبوئاں مہکاوے تھا تھا نہیں یار اچھی کہو اچھی کہو خوشبوئاں مہکاوے تھا پسینہ حضور دا مولا دکھا دے سب نو اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے اللہ دو جان دیاں برکتہ نصیب فرمائے اللہ تعالیٰ یعقوب بھٹی صاحب تے انہاں دے والد گرامی دی قبر جنت دا باغ بنائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ سڑی حاضری قبول فرما سڑے سارے دے سارے گناہ معاف فرما اللہ سڑی غلطیاں معاف فرما اللہ دو جہان دیاں عزتاں برکتاں کامیابیاں کامرانیاں نصیب فرما اے میرے مولا جنہ میری ویراں پروگرام دے واسطے محنت کوشش کیتی ہے اس محفل واسطے محنت کوشش کیتی ہے اللہ انہاں دی دنیا دیاں ترقیاں برکتاں عطا فرما اللہ روزی اندر کاروبار اندر برکتاں عطا فرما یا اللہ بار بار کعبۃ اللہ دا دیدار نصیب فرما اللہ مدینہ پاک دی حاضری نصیب فرما اللہ جتنے آئے نے ہاتھ اٹھائے نے میری بہنہ بھی آئیاں اے میرے مولا انہاں ویرانو بہنانو بھائیانو مائیانو اللہ سب نو حج بیت اللہ نصیب فرما اللہ سب نو عمرہ نصیب فرما اے میرے مولا مرحومین دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ کل بیمارانو چھوٹیاں بڑیاں بیماریاں تو شفاواں عطا فرما اللہ ہر بیماری تو شفا عطا فرما اللہ قدم قدم تے رحمتاں برکتاں عطا فرما یا اللہ کریم تو کریم کرم دے معاملے فرما اے مہربان مولا مہربانیاں فرما دنیا آخرت دیاں پلائیاں کامیابیاں کامرانیاں نصیب فرما اے میرے کریم مولا یعقوب صاحب تے دے والد گرامی دی قبر جنت دا باغ بنا یا اللہ جتنے ہاتھ اٹھے نے میرے مولا سب دے والدین تے رحمتاں فرما اللہ ساڑے ماں باپ جڑے دنیا تو چلے گئے ماں یا باپ چلے گئے قبرہ نور و نور فرما اللہ جنت یہ ماں زندہ یا باپ زندہ نے اللہ سے زندگی اندر برکتاں عطا فرما ربنا تقبل من اللہ بے اولادانوں نیک صالح اولاد عطا فرما اللہ جنہ کل بیٹے نہیں میرے مولا نیک بیٹے عطا فرما یا اللہ مولانا محمد حسین صاحب دی قبر جنت دا باغ بنا مولانا فلک شیخ صاحب دیاں حبیب احسان لائی صاحب دیاں محنتاں قبول فرما یا اللہ کریم دین دنیا دیاں برکتاں ترقیاں عطا فرما یا اللہ علاقہ بھر دے علماء کرام تشریف لے اللہ سب دی تشریف آوری قبول فرما مولانا ذوالفقار جویا صاحب مستر اصغر صاحب اللہ انہاں دی تشریف آوری بھی قبول فرما یا اللہ مرکزی جمعیت دیاں محنتاں قبول فرما یوتھ فورس دیاں محنتاں قبول فرما صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وآلہ صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین